ریاست مدینہ دے اندر مندراں دی تعمیر ہو رہی تھی. بہاؤ الدین زکریا ملتانی آپ دی دربار دے نال ایک کنال جگہ دیتی ہے حکومت نے کہ اتنے ہن مندر بنے گا. صادقہ آباد رحیمیار خان دے اندر 1 ایکڑ 8 کنالاں جگہ دیتی ہے. 300 کنال تے قادیانیاں نو اسلام آباد ملی ہوئی ہے. اگلے دن اتنے پروگرام اسی کر کے ختم نبوت اتنے 300 کنال قادیانیاں. اتنے پاکستان دے وچ قادیانیاں واسطے ہر چیز رہ گئی ہے, صحابہ دے گستاخاں واسطے ہر چیز رہ گئی ہے. جی سواد اعظم سنی ہیں تے میں کہ پھر امریکہ دا نظام کیوں ہے؟ 80% یا رسول اللہ کہنے والے ہیں, تو پھر نظام یورپ کا کیوں چل رہا ہے؟ مولویوں کا سیاست سے کام نہیں ہے. میں نے کہا پھر مولوی میدان میں نہیں آنا چاہیے. مولوی جو ہے ممبر پر بیٹھ کر صرف حلوے کھانے کے طریقے بتاتا رہے. مولوی کا کام نہیں ہے سیاست کرے. تو میں کہ پھر میرے آقا میدان میں کیوں گئے سن؟ میرے آقا 10 سال سیاست کیوں کی سی؟ حضور نے تلوار کیوں چاہتی سی؟ حضور تلوار لے کے بارڈر تے خود کیوں کھڑے رہے؟ حضور دی نمازوں قضا ہو گئی ہیں, خود دین نو تخت تے لے آن واسطے حضور خود تلوار لے کے کھڑے رہے. آج امت تلوار نو چھوڑ کے کبھی صرف حلوے کھاندے رہنے نسی. حضور دا نام نہیں ہے نبی القتال, کافرانو قتل کرنے والا نبی. حضور دا نام ہے نہیں ہے. حضور دا نام میں بھی تویز پایا ہوا ہے نہیں ہے کسی تویز, لیکن حضور دا نام نہیں ہے نبی التاویز, تاویزوں والا نبی. حضور دا نام نہیں ہے نبی الحلوہ, حلوے والا. حضور کو میٹھا پسند تھا لیکن نام نہیں ہے. وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ دی آیت ہے, لیکن حضور دا نام نہیں ہے نبی الاخلاق. حضور امن علیہ ہیں لیکن حضور دا نام نہیں ہے نبی الامن. حضور دا تسبیح پڑھنا آسے بھی پڑھتے ہیں, درود پڑھتے ہیں, تسبیح پڑھنا جائز ہے, لیکن نام نہیں ہے حضور دا نبی و تسبیح. لیکن حضور دا نام ہے نبی و سیف, تلواراں والا نبی. حضور دا نام ہے نبی یا ایھا النبی حرض المؤمنین علی القتال, نبی المحرض, جہاد دی طرف کافرانو گردناں اتارن دی طرف ابھارن والا نبی. یہ کہنے نہیں ہے مولوی جو ہے شدت پسندی سکھا رہا تھا, ممبر پر بیٹھ کر لوگوں کو مارنے کی باتیں کر رہا تھا. میں نے کہا حضور کا نام ہے نبی المحرض, جہاد کی طرف ابھارنے والا نبی. حضور تو جب تقریر کرتے تھے حضرت جابر فرماتے ہیں اذا خطبہ, مسلم شریف دی حدیث ہے, اذا خطبہ احمرت عیناہ وعلا صوتہ واشتدت غضبہ. آپ فرمانے جدو حضور تقریر کرتے سن تو جلال دی وجہ تو حضور دی آنکھاں مبارک سرخ ہو جانیاں سن. وعلا صوتہ, حضور دی آواز مبارک اور بلند ہو جاندی تھی. واشتدت غضبہ, حضور دی آواز مبارک دے وچ جاہ و جلال تے غضب نازل ہوندا سی. مولوی دے ہوتے تو ویلاں شروع ہو جاویں نا, ادھروں سارے 4 جفیلوں تے سپیکر دے نال ایویں لا کے زور لانا شروع کر دیندا ہے. ایویں ہوندا ہے نا, اس ویلے گلا بھی نہیں خراب ہوندا تے اگلی محفل نو لیٹ بھی نہیں ہوندی, کیوں جو ویلاں پہ رہی ہونے. تے گل رسول اللہ دی عزت دی ہے, کہنے میرا گلا خراب ہے, آگے میں نے محفل میں جانا ہے, اسلام امن کا درس دیتا ہے. آج اس چیز تسی سوچنا. علامہ اقبال کہندا ہے دیار عشق میں اپنا مقام پیدا کر, نیا زمانہ نئی صبح و شام پیدا کر, خدا اگر فطرت شناس دے تجھے, سکوت لالا و گل سے کلام پیدا کر. میرا طریق امیری نہیں فقیری ہے, خودی نہ بیچ غریبی میں نام پیدا کر. افغانستان والے دے پیریں جتیاں نہیں سن, غریب سن, لیکن نام تے انہوں نے پیدا کیتا ہے نا. افغان باقی, کوثار باقی, الحکم للہ والملک للہ. افغان بھی علامہ اقبال کہندے باقی رہن گے تے پہاڑ بھی باقی رہن گے, کیوں جو ملک بھی رب دے تے حکم بھی رب دا چلے گا. قوموں کی تقدیر, اسے نظم دا آخری شعر ہے نا, قوموں کی تقدیر وہ مرد درویش. علامہ اقبال کہندے قوموں کی تقدیر وہ مرد درویش جس نے نہ دیکھی, جس نے نہ دیکھی نہ جس نے نہ ڈھونڈی, دیکھی نہیں ڈھونڈی, جس نے نہ ڈھونڈی کبھی سلطان کی درگاہ. قوموں کی تقدیر وہ مرد درویش جس نے نہ ڈھونڈی کبھی سلطان کی درگاہ. کہندے درویش تے فقیر ہوئے جڑے کدی بادشاہاں ایم این اے ایم پی جانا دے در کنار انہاں دا گھر کدی لبے ہی نہ, سوچے ہی نہ کہ ایم پی اے بھی رہندے, بس یہی چاہندے رب ہے دے او دا رسول ہے, نظام انہاں دا اسی انہاں دے منن والے ہیں. پھر اسی ایم پی اے دی جی فلاں ہو گیا ٹیرو, آج خود کھڑے ہو, حضور دے نال پیار کرو, رسول اللہ دی عزت و ناموس دے پیرا دے, حضور دی ختم نبوت دے پیرا دے. کسی دی ماں نو کوئی گال کر چھڑے تے کہنے نہیں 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 میری ماں پہ نہ جانا, ماں کی گالی نہیں نکالنی. ماں نال اسی کدی ود کے حضور نال بھی پیار کیتا ہے. حضور دے خاکے بن گئے, میرے آقا مولا دے نعوذ باللہ کارٹون بنا دیتے. بابا جی یہ غم اسی دے بد نصیب لوگوں کے اس دورے جی رہے ہیں جس دورے سب تو وڈی حضور دی گستاخی ہوئی ہے. 1450 سالہ تاریخ دے وچ حضور دی ایڈی وڈی گستاخی اج تک نہیں ہوئی, اج تک نہیں ہوئی حضور دی ایڈی وڈی گستاخی. لیکن اسی بد نصیب لوگ اس دورے جی رہے ہیں کہ جس دورے ایڈے وڈے وڈے گستاخیاں کر رہے ہیں تو کسی نے کوئی فرق ہی نہیں ہے, کسی نے درد ہی نہیں ہے, کسی نے تکلیف ہی نہیں ہے. اے اللہ حدیث شریف ہے چاہنا اللہ تبارک و تعالی نے جبریل نو آکھیا او اللہ عز و جل الہ جبریل نکل مدینہ تا قضا و قضا, فرمایا جبریل جا فلاں علاقے والے نو الٹا دے, تہس نہس کر دے, برباد کر دے ساری وستی نو.
حضرت جبریل نے ہاتھ جوڑ لے، مولا فقال رب ان فیہم فلان عبدک لم یعصیک طرفۃ عین، مولا ایک تیرا فلان نیک بندہ عبادت گزار، پلک جھپکنے کی دیر بھی کتنی، پلک جھپکنے کتنی دیر لگتی ہے، اتنی دیر بھی یا اللہ تیرا ذکر انہیں نہیں چھڑیا، تیری یاد تو غافل نہیں لیا، یا اللہ او بھی ہوں علاقے تے وسطی اچ رہندا ہے، دس ہون کی کراں؟ اللہ تبارک و تعالیٰ نے کہا جبریل پہلے اس صوفی نو ٹانگ، پہلے وہ صوفی نو ٹانگ، بعد وسطی والے نو ویکھیں جو میرے دین دے نال غداریاں ہوندیاں، اسلام دے نال غداریاں نے، نبی دیاں نافرمانیاں ہوندیاں نے، اللہ دیاں نافرمانیاں ہوندیاں تے صوفی صاحب صرف لگے ہوئے سن تسبیح پڑھن دے، انہاں دے دل وچ کدی درد بھی نہیں پیدا بھی ہو کی رہا ہے، ساڈے دل وچ کدی درد بھی نہیں پیدا ہویا کہ پاکستان دے وچ کی ہو رہا ہے۔ بڑے بڑے عہدیاں ہوتے دسو یوم ختم نبوت 7 ستمبر نو منایا؟ تسی اسی دے منایا نا، اسی دے نورانی صاحب دے منن والے ہیں نا۔ آپ نے قانون آئین پاکستان دا بنایا 74 دا کہ قادیانی مرتد ہیں، کافر ہیں۔ مینو دسو پاکستان دے کسی بڑے ادارے والے، وزیر اعظم، وزیر، کوئی ایم این اے، کوئی ایم پی اے، کوئی اور وزیر، کسی صوبے، کسی کونے، کسی شہر والے، کسی ذمہ دار آدمی نے یوم ختم نبوت منایا ہوئے؟ ہولی دا دن آوے تو عمران دا ٹویٹ آ جاندہ ہے کہ جناب ہولی مبارک ہندوؤں کو، عیسائیوں دا دن آوے تو کرسمس ڈے مبارک دا آ جاندہ ہے ٹویٹ، سکھاں دا دن آوے تو انہوں دے گردوارے دے پیلا رومال لا کے بھی پہنچ جاندہ ہے۔ مندران دی تعمیر واسطے 1.38 کروڑ بھی دے دیتا ہے انہیں، مسجداں واسطے 1 روپیہ بھی کدی نہیں دیتا ہے، حد تک کہ مسجد دے وچ ٹی وی دا بل بھی لگے ہوئے ہوندے، ٹی وی دا ٹیکس بھی لگے ہوئے ہوندے بل وچ، تے پھر بھی کھڑے دے اسی انہوں دے نال ہاں تے گل پھر بھی کرنے اسی بھی عاشق رسول ہیں تے حسینی اسی ہیں۔ امام حسین تے نہیں کیتی بیعت، کیتی سی بات، کیا یزید دے سر تے امامہ نہیں سی، او خطبے نہیں دیندا سی؟ کیا امام حسین اس وجہ تو سر نیزے تے چڑھوایا سی کہ میرے نا تے حسینی اپنے آپ نو کہلوان والے بعد صرف میرے نا تے کھینا کھاندے رہن، صرف میرے نا تے حلوے پکاندے رہن، چاول پکاندے رہن، ایصال ثواب دے محفلاں کردے رہن تے میرا کردار کوئی نہ ادا کرے؟ امام حسین نے تے سر نیزے تے تاں چڑھوایا سی کہ حضور دی امت بعد چان علی کدی موقع آوے وقت یزیداں دے سامنے تے میرے نقش قدم دے چل دے ہوئے سر نیزے تے چڑھوا دینا لیکن پیچھے نہیں ہٹنا۔ حسینی کردار تے لبیک علیہ ادا کر رہے ہیں، ساڈا قائد ہٹیا تسی دسو؟ اللہ دے او دے رسول دے دشمن دے حضور دا فرمان ہے نا، حضرت ابو دجانہ جدو بابا جی فرماندے سن ایویں چلے سن سینہ چوڑا کر کے، انا الذی عاہدنی یا خلیلی، دسو حضرت ابو بکر حضور نے فرمایا بھی سی بھی اے علی تکبرانہ چال جڑی ہے نا، متکبرانہ سینہ چوڑا کر کے انجن چلنا، اے اللہ نو ویسے میں پسند ہے، لیکن اللہ دے او دے حبیب دے میرے دشمنہ دے سامنے دے اسلام دے دشمنہ دے سامنے ایویں سینہ چوڑا کر کے چلنا خود رب نو پسند ہے۔